السلام علیکم۔ مشکل وقت دا سب توں وڈا فائدہ ہوندا ہے کہ دوستاں دا وی پتہ لگ جاندا ہے تے منافقاں دا وی پتہ لگ جاندا ہے کہ تہاڈے دوست کیہڑے نیں تے کیہڑے منافق تہاڈے نال بہہ کے تہاڈے لک چ چھریاں ماردے نیں۔ تہاڈے نال بیٹھے ہوندے نیں تے پتہ نہیں لگدا۔ اچھا جی، میرے کول پچھے اک پیئر لگا، میں تہانوں پیئر دکھانا واں جی۔ ایہہ سیلفی موبائل نال میں بنا رہیا واں۔ ایہہ پیئر ہیگا جی گرین یوونگ اوپلائن دا میل جے، اوہدے نال گرین اوپلائن دی فیمیل۔ ایہہ ہیگے نیں جی پاسیبل سپلٹ اینو، دوویں برڈ ہیگے نیں پاسیبل سپلٹ اینو۔ میں ایکوا the working واسطے اک دوست نوں کہیا کہ مینوں نا لوٹینو اوپلائن دی اک فیمیل دے تاکہ میں استعمال کر سکاں۔ میرے کول پار بلو اوپلائن سپلٹ اینو دا میل موجود ہے، تاکہ میں اوہ برڈ اوہ چوں بریڈ لے سکاں، تاکہ کوئی کریمینو اوپلائن بنا لاں، کیونکہ ایکوا دے نال، ایکوا اینو دے نال کریمینو اوپلائن چلدا ہے۔ تے جناب، اوہنے مینوں ریپلائی وی نہیں کیتا کدی۔ اوہنے آئیں بائیں شائیں کر کے تے مینوں، مطلب کہ انکار نہیں کیتا، لیکن آئیں بائیں شائیں کر کے فارغ کر دتا۔ مینوں نام لین چ ایتھے کوئی پرابلم نہیں ہیگی، میرا برڈ کوئی ویچن نہیں آندا۔ خیر، پردہ رہنا چاہیدا ہے۔ بہرحال، منافق تے دوستاں دا پتہ لگ گیا۔ اک ہوندا کہ میں کسے کول کوئی چیز منگنا واں کہ یار، مینوں ایہہ برڈ چاہیدا ہے، مینوں دے دے، میں استعمال کر کے تینوں دے دیاں گا، تھوڑی جیہی ورکنگ کرنی ہے، میری جیب گنجائش نہیں ہیگی کہ میں ایس ٹائم برڈ اوہ خرید سکاں۔ توں مینوں انکار کر دے کہ یار، میں نہیں دینا۔ ایہہ ہوندی ہے مرداں دی گل۔ تے منافقت کی ہوندی ہے؟ نہ جواب دینا تے نہ دسنا۔ میں اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کیتی کہ یا اللہ، مہربانی فرما، مینوں لوٹینو اوپلائن چاہیدا ہیگا، کوئی مہربانی فرما۔ میں ہن تہانوں دکھانا لگا، ایہہ پاسیبل سپلٹ اینو نیں دوویں برڈ، پاسیبل، ٹھیک ہے۔ مطلب کہ کوڑیاں دے بھا میں خریدے سن۔ تے خریدے وی اک بڑے سینئر بریڈر کول سن، رنگ ایہناں نوں پئے نیں، بڑے سینئر اک بریڈر دے، نامی گرامی بریڈر دے۔ اچھا جی، تے ایہہ باکس دے پچھے، میں باکس کھولنا واں تے تہانوں میں دکھانا واں ایہہ چوں نکلیا کی ہے۔ الحمدللہ، بسم اللہ۔ ایہہ دیکھو جی، اک بچہ ایہہ نکلیا، دوسرا بچہ وی میں پھڑنا واں، بسم اللہ، ماشاءاللہ۔ ایہہ دیکھو، ایہہ جی اللہ تعالیٰ دا انعام ہے، اللہ تعالیٰ دی کرم نوازی ہے کہ دو برڈ، اک میں منگیا سی انسان کولوں تے اوہنے مینوں انکار وی نہیں کیتا، اقرار وی نہیں کیتا تے مینوں جواب وی نہیں دتا کہ جی میں دے سکدا واں۔ اللہ تعالیٰ کول منگیا کہ یا اللہ، مینوں ضرورت ہیگی ہے، جیب اجازت نہیں دے رہی، دل نہیں کر رہیا ایس ٹائم کوئی پیسے خرچ کے کوئی برڈ لین نوں۔ اک نہیں، اللہ تعالیٰ نے دو عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین علیٰ کل حال۔ میں بس ایہی کہنا چاہواں گا کہ جناب، اللہ نال رجوع کرو تے مشکل وقت جیہڑا ہیگا ہے ایس وقت، اوہنوں انجوائے کرو، کیونکہ ایس وقت تے اصل پتہ لگدا پیا ہے کون منافق ہے تے کون دوست ہے۔ ٹھیک ہے، اختلاف رکھو، دلاں دے وچ بغض نہ رکھو۔ دین اسلام نے سانوں بغض رکھن دی اجازت نہیں دتی۔ ٹھیک ہے، ادھر دی گل اودھر، اودھر دی گل اودھر، جھوٹیاں سچیاں لا کے تے اک دوسرے نوں اک دوسرے دے خلاف نہ کرو۔ اختلاف رکھو، بغض نہ رکھو۔ اختلاف رکھن دا ہر کسے نوں حق ہے، اختلاف رکھو، منافقت نہ رکھو۔ السلام علیکم۔